ایک دفعہ دا ذکر ہے کہ ایک علاقے دے اندر نا ایک بندہ رہندا اون دا نام ہے عبد الرحمن اور اون دے ترے پتر ہیں ایک دا نام ہے عبداللہ دوجے دا نام ہے یوسف اور تیجے دا نام ہے سلیم انہاں اپنے تریہاں پتروں کو سڈے اور ہر ایک کو نا سیب دیتا ہے کہ اے تساں سیب لو اے تساں ہوں جگہ تے کھاؤ یہی جگہ تے کوئی نہ دے دا پیو اے تساں کھاؤ سویرے میں تواڈے کولوں پچھساں کہ تساں کہے کولوں چھپتے کھادا ہے یا نیوے کھادا سارا پتر دے تریہاں پتراں سیب لے گدا اپنے پیو کو اللہ حافظ آکھتے چلے گئے او میرے بیراوا توجہ کر ولد ایمان تازہ تھی ویسی توجہ کر عبد الرحمن نے اپنے تریاں پتروں کو ایک سیب دیتا ہے وہ سیب لے دے اللہ حافظ آگ دے چلے گئے دوجا دے ہوئے عبد الرحمن نے اپنے تریاں پتروں کو سڈے سب تو وڈے پتر عبداللہ کلو پوچھے ہاں میرا پتر تو دس تینو کل سیب دیتا تائیں سیب کھا دے یا کہنی کا دا حضرت عبداللہ دے جی ابا حضور الحمدللہ میں او سیب کھا گی دے پیو پوچھ دے کی میں کھا دے یہ آدھے میں جنگل چگیاں ایک درخت دے تلے وائیں دے بیٹھاں سجے دی دے کبے دی تے اٹھے دی تے کوئی نظر نہیں آیا ہی پر میں اتھے سیب کھا گی دے بلدو جھے پتر کو سڈے ہاں یوسف تو ڈاس تے سیب کھا دے یہ کہہ نہیں کھا دا آدھے ابا حضور جی بالکل میں سیب کھا گی دے کتے کھا دے میں بند کمرے دے اندر لیٹاں بند کرتے اندھیرا کرتے سیب کھا دے تاکہ کوئی دیکھ نہ سنگے میں کو یقین ہے میں کو کہنی ڈٹھا اللہ اکبر کبیرہ ہون چھوٹے پوتر تریجے پوتر دریواری سڑائی سی سلیم جی ابا اورا دس کل تک میں سیب دیتا سیب کھا دے وہی میں ہاتھ چاہتے سیب ودے ابا دے سامنے دیتا اسی ابا کو آکا سی ابا میں نمی کھا دا کیوں نہیں کھا دا آدھے ابا اسماء الحسنہ دے اندر اللہ دے نامہ دے اندر ایک نائے البصیر ہر حال دے اندر اندہ مانے ہر حال دے اندر ہر کہیں کو دیکھانا لا ہر جگہ دیکھانا لا او میرے ابا جلے میں مانا پڑے میں سوچائے میں جیتے گیا میں اتے ڈٹھے تلے ڈٹھے سارے دنیا لا کلو چھپا میرا اللہ تا ہر جگہ حاضر ہی پر میں سیب نہیں کھاتا اللہ دی قسم میرے بیراوا جلے چھوٹے پتر دی عقل مندی ذہانت کو ڈٹھے پیو خوش دیئے انعام بھی ڈٹھائی سی اور آقا سی او میرے پتر اور ہاں وہ اللہ دی قسم او میرے پترو اللہ ہر جگہ حاضر ناظر ہے اساڑیاں گاساں جیڑیاں گالیاں گردین اساڑیاں گالیاں دوی واقف ہے ساڑے دلان دے اندر جیڑے خیالات پیدا ہونے نا انہاں خیالات کو بھی جان دے میرا اللہ کلو کوئی نہیں چھپ دا گناہ کرانا لے ہو یاد رکھو دنیا اللہ کلو چھپ سنگ دے وے میرے اللہ کلو نیوے چھپ سنگ دے بندہ گناہ کرے والوی اللہ دے دا بھی ہے نیک کم کرے میرا اللہ دے دا بھی ہے اللہ دی قسم ہے او بندہ عبد الرحمن اپنے پتروں کو سڑتے انہوں کو مخاطب کر دیا دے اے دنیا دے اندر تساں اللہ دے حکم دے مطابق زندگی گزارو اللہ نو حاضر ناظر منو اللہ دے احکامات کو منو نمازاں پڑھو قرآن پڑھو اللہ نال یاری لاؤ اے دنیا دے اندر اللہ نال محبت کرو آخرت دے اندر جو توڑا دل چاسی میرا اللہ عطا فرمیسی اپنے پتروں کو سارے آدھا بیٹھے یہ لے تو ساں دنیا دے اندر اللہ دے حکم دے مطابق زندگی گزرے سو والجے مروے سو قبران دے اندر آخرت دے اندر اللہ پاک تو کو جنت عطا فرمیسی جنت دے اندر نیران سے شہد دیا نیران دودھ دیا نیران انسان جنت دے اندر ہو سی پرندہ میں اڑدا ہویا نظر آسی دل جاسی کاش اے مائی کو کھاں وہا میں دل دے اندر خیش پوری تھی سی
وہ پرندہ بھنیج تے پلیٹ دے اندر ڈش دے اندر سامنے حاضر تھی ویسی انہوں کھا لے سن وال اللہ پاک ہوں پرندے تے دوبارہ گوشت لانے سے ان کو پر لانے سے نو دوبارہ اڑ ویسی او میرے پترو یاد رکھو دنیا دی زلتا تو سنبرداش کر لو آخرت دے اندر جنت دے اندر مزے ہی مزے ہو سن